صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم۔ کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا۔ آقا جدوں یاد کرو اپنے غلاماں نوں، آقا جدوں یاد کرو اپنے غلاماں نوں، ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیدا، ساڈا بھی غلاماں چ شمار ہونا چاہیدا۔ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا۔ حضرت صدیق دی اے دل دی تمنا سی، حضرت صدیق دی اے دل دی تمنا سی، یار دے میزار نال میزار ہونا چاہیدا، یار دے میزار نال میزار ہونا چاہیدا۔ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا۔ سانو دسیا اے دوستو اے یار غار نے، سانو دسیا اے دوستو اے یار غار نے، سب کچھ حضور تو نثار ہونا چاہیدا، سب کچھ حضور تو نثار ہونا چاہیدا۔ اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا۔ لباں تے نیازی ہون ساجد آخری، لباں تے نیازی ہون ساجد آخری، اس ویلے سونے دا دیدار ہونا چاہیدا، اس ویلے سونے دا دیدار ہونا چاہیدا۔ کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا، اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا۔